لو ہاں جناب عالی، اج تسی سوچو گے کہ ماموں پاکستانی نے ایہہ کہ سویرے سویرے میز دکھانی شروع کر دتے نا، آغاز کے کر دتا ہے۔ تے ایہہ دیکھو سرکار کہ وی جیہڑا نا میز آ گیا جی۔ تے پہلاں اسی کر لینے آں ویڈیو دا آغاز، تے فیر تہانوں دسنے آں کہ وجہ کیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تساں میز تکیا تے جناب، تہانوں پتہ ہے محرم دا عشرہ چل رہیا ہے، اج 7 محرم ہے تے جناب اسی وی تمام شہدائے کربلا، امام عالی مقام دے ایصال ثواب واسطے اج سبیل دا انتظام کیتا ہے۔ تے اللہ پاک سب دے، جنے جنے لوک نذر نیازاں کر رہے نیں، سبیلاں لا رہے نیں، نیازاں دے رہے نیں، لنگر دے رہے نیں، اللہ سب دیاں کاوشاں قبول فرمائے۔ تے اسی وی اج سرکار تمام شہدائے کربلا دے ایصال ثواب واسطے سبیل دا انتظام کیتا ہے۔ تے بٹ صاحب دیکھ لو کہ باہواں شاہواں چھوئیاں نا جو۔ تے جناب عالی کہ وی جیہڑا نا اج اسی سرکار دودھ دی سبیل لا رہے ہاں اللہ دے حکمے نال۔ تے الحمدللہ بڑا بہترین ماحول ہوئے گا۔ تے تہانوں ساری نال نال اپڈیٹ دینے آں۔ میز شیز آ گیا، سامان سارا آ گیا ساڈا۔ تے تہانوں اندر وی دکھانے آں کہ وی جیہڑا نا، بچو ہاں جی، ادھر ہو جی، ادھر ہو۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ، ایہہ دیکھو جی ٹب آ گیا تے گلاس شاس آ گئے، جگ شگ آ گیا۔ تے جناب ایہہ دیکھو روح افزا وی آپ پئے اجے۔ ادھر ہو شیخ صاحب ذرا، ایہہ دودھ شدھ دیکھو سارا بقایا دودھ اجے ہور پیا ہے۔ ایہہ دیکھو عوام ساری اکٹھی ہو رہی ہے تے شیخ صاحب بیٹھے نیں، آہدن کہ وی جے نا میں ایہہ سارا، ایہہ شیخ صاحب ڈیوٹی لانے آں، سارے گلاس شاس دھو کے لیاؤ، جگ شگ دھو کے لیاؤ، کوئی اپنا وی حصہ پاؤ نا۔ تے جناب تہانوں ساری نال نال جیہڑی ہے نا اسی اپڈیٹ دینے آں۔ تے سرکار انشاءاللہ ویڈیو دے نال جڑے رہو، بڑی مزے دی ویڈیو اج ہوئے گی، انٹرسٹنگ ویڈیو ہوئے گی۔ تے جیہڑا نا بہت مزہ آئے گا انشاءاللہ تعالیٰ۔ تے باقی تہانوں نال نال ساری اپڈیٹ دینے آں۔ A few moments later. لو جی ماشاءاللہ چیک کرو، ادھے دودھ نوں اسی بوائل کیتا ہے، ایہدے وچ اسی لاچیاں شاچیاں پائیاں ساریاں جناب، VIP ماحول بنایا سارا الحمدللہ۔ تے جیہڑا جے باقی بٹ صاحب دودھ لیا رہے نیں نالو نال، تے کاڑھ کے نا اسی دودھ نوں صحیح طرح تے فیر کم کیتا۔ اے لو جی ماشاءاللہ تکو دودھ آ رہیا ہے، لاچیاں پئیاں نیں بابا جی بہترین VIP قسم دیاں۔ ہیں؟ او کر لینے آں، ٹینشن نہ لے۔ VIP قسم دا بابا جی دودھ سوڈا تیار ہو رہیا ہے۔ تے میں نا جی کیا بات ہے، چیک کرو تسی، تسی دی لک چیک کرنی ہے، میں نا مزہ نہ آیا تے گل کریو۔ VIP، VIP، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی ماشاءاللہ تکو دودھ آ رہیا ہے بابا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بٹ صاحب دودھ لیائی جا رہے نیں تے وچ سٹی جا رہے نیں۔ بٹ صاحب، او تاں اللہ ہے، بٹ صاحب کی ہو گیا؟ بس بٹ جی، اوکے کرو جی۔ جے نال دودھ جیہڑا ابال کرنا سی نا، ماشاءاللہ تکو، او اسی ابال کر چھڑیا تے ہن ٹھنڈا ہو لے تھوڑا جیہا۔ لو جی کہ وی ہن ایہدے وچ پے لگی ہے جناب عالی، تسی آہدے ہووو گے کہ ایہہ چیز ہے، ایہہ گری ہے ساری کھوپا۔ ہائے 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 ہائے، دودھ سوڈا بنا رہے آں VIP، بہترین نشہ آئے گا ساریاں نوں۔ اجے ایہدے وچ آئس کریم پینی ہے، بوتلاں پینیاں، روح افزا پینا ہے، اس بعد اولپر دا پورا کارٹن اندر جانا ہے اجے۔ سمجھ لگی جے؟ تے میں نا مزہ نہ آیا تے گل کریو تسی۔ باقی تہانوں ساری ڈیٹ نال نال اپڈیٹ دینے آں۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ دودھ وچ جانا شروع ہو گیا بابا جی، الحمدللہ۔ لو جی ماشاءاللہ دودھ جا رہیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو ہاں سنگیو بیلیو، چیک کرو۔ ایسے طرح جیہڑا نا اسی دودھ پاواں گے سارا اللہ دے حکمے نال۔ نیاز دینی ہے نا، تے نیاز جیہڑی ہے نا، تسی صحیح طرح پراپر طریقے نال دیو کہ تہانوں دیندیاں وی پتہ لگے، واقعی دل مطمئن ہووے تہاڈا کہ اساں نیاز صحیح دتی ہے، الحمدللہ۔ تے باقی تسی ویڈیو دے نال رہو، کیونکہ ساری اتھے ہی بناندے رہنا، بڑی لمبی ہو جائے گی۔ تے نال جڑے رہو، مزہ آئے گا۔ ڈن کرو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن سرکار ایہدے چ مکس کرن لگے آں روح افزا۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ نال نال چیک وی کر لئیے نا بھئی کے ماحول ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن۔ تک لو تسی بابا جی، تسی چیک کرو بابا جی، دودھ دیاں رونقاں چیک کرو تسی۔ ماشاءاللہ، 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 دودھ دیاں رونقاں چیک کرو تسی۔ میں نا جی کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ لگ رہی ہے سبیل، حسینی سبیل لگ رہی ہے بابا جی، حسینی سبیل لگ رہی ہے۔ الحمدللہ، اللہ پاک قبول فرمائے۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ جی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، مزہ آ گیا بابا جی، کیا بات ہے، کیا بات ہے بابا جی، سبحان اللہ۔ مٹھا چیک کر لئیے، فیر تاں اس حساب نال روح افزا ہور پائیے۔ ماشاءاللہ جی، بہترین ہو گیا۔ شربت بڑا وچ۔ لو سرکار، ماشاءاللہ، ہن ایہدے جا رہے جے بادام تے سرکار پستہ جا رہیا وچ۔ ماشاءاللہ، رونق چیک کرو تسی، رونق چیک کرو۔ ایہدے چ اساں پائی ہے جناب عالی گری، نال پستہ، نال بادام، اجے اسی ایہدے سٹنا ہے قلفہ، نال سٹنی ہے سیون اپ۔ تے بابا جی، میں نا کیا بات ہے، مزہ نہ آیا تے گل کریو۔ سبحان اللہ۔ باقی لوازمات ہن اسی اگے جا کے کرنے آں، اوکے۔ تے فی الحال اسی ایہنوں لے چلے آں، ٹھیک ہے، ویڈیو دے نال رہو، مزہ آئے گا اج۔ او جی ماشاءاللہ، چیک کرو، بسم اللہ۔ او تہاڈی خیر۔ اوپر رکھ کے پیس کرو۔ ایتھے رکھ لو بھاویں۔ شیشے تے رکھو، شیشے تے۔ ایہہ وچ ہور کے پایا جی؟ کدے؟ پستہ، بادام، گری۔ اوہ ایہہ تھلوں گلا ہو جاسی۔ ہیں؟ اوہ ایہہ گرم گرم پانی سی، ایہناں نے برف پا چھڑی سی پہلاں۔ مثلاً؟ ایہہ گرم ہوندا۔ اوہ گھل جائے گی، گھل جائے گی۔ ایہنوں بہوں پیس مار۔ دو پانی؟ دو۔ دو تے تھوڑیاں نا۔ ہونی چار ہونی چاہیے۔ اوہ مکھی پتہ نہیں میری بھین نوں آ گئی۔ میری مکھی آ گئی۔ شیخ صاحب، صحیح طرح گھولو۔ گھل جائے گی، گھل جائے گی۔ گھڑی رہن دیو گے، ہتھ لا لاں گے۔ رہن دیو۔ نہیں، نہیں، گھل جاسی۔ میں تہانوں گھول کے دساں گا۔ نہیں، نہیں، اجے نہیں۔ چل، ساتھیاں چ کھا لا۔ جگ دے ادھروں، جگ دے۔ او جگ دے یار، بہہ یار، جگ دے۔ کوئی بچ جا جے فی الحال۔ ایہہ چھری دھو کے نا استاد ہوراں دے۔ لو جی کہ بھئی ماشاءاللہ تک لو، سبیل امام حسین دے ناں دی لگ رہی ہے تے الحمدللہ VIP روح افزا، دودھ سوڈا، پستہ بادام، نال قلفہ۔ بابا جی الحمدللہ لنگر دیو جیہڑے حسینی لنگر تے VIP ایتھے ہونا چاہیدا کہ پتہ لگے دتا ہے۔ جس طرح آپے گھر کھاندے ہو نا، دودھ سوڈا بناندے ہو، کہندے ہو بادام، چھوہارے، چیزاں ملاؤ، اس طرح ہی جیہڑا نا VIP کم ہونا چاہیدا۔ باقی ویڈیو دے نال جڑے رہو، تہانوں مزہ آئے گا، نال نال اپڈیٹ دیندے آں۔ اوکے کرو جی۔ جی ماشاءاللہ ہن سپرائٹ جا رہیا وچ، ایہہ چیک کرو، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ بھائی چکو بوتلاں تھوڑیاں۔ فیر زیادہ چھٹاں پیسن۔ لو جی ماشاءاللہ، ماشاءاللہ۔ بوتلاں خالی بابا جی۔ ہن دے دیو علی صاحب جو وی کچھ تے آ۔ میں نا جی کیا بات ہے، مزہ آ گیا۔ ایہہ دیسی چ پانا میں۔ آہو۔ ایہہ دیسی دیو۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ تے جیہڑا جے مزہ آ گیا بابا جی۔ تقریباً جیہڑا نا ساڈی سبیل ساڈی تقریباً تیار ہو چکی ہے الحمدللہ۔ اسی ہر لوازمات ایہدے چ پا چھڈے نیں تے ہن ایہنوں اسی لے چلے آں اوہدے تے تقسیم کرنے دے اوپر۔ ٹھنڈا وی ہو گیا الحمدللہ۔ شیخ صاحب، ہو گیا؟ بہترین ہو گیا جی۔ VIP ٹھنڈا ہو گیا بابا جی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تہانوں لے کے چلنے آں تے فیر تہانوں دینا دکھانے آں۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، بڑا مزہ آئے گا، لو you ہوئے گا۔ اوکے کر۔ اوہ دیو، دیسی دیو پانی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہور پا کے۔ لیا بھئی لیا۔ لو جی۔ لو جی۔ بسم اللہ۔ موٹا لے گیا جی نا جگ وچ۔ پتہ لے آئیے تے گلاس پا دیا۔ بالکل کوئی بوتل شوتل کوئی کجھ نہیں۔ بسم اللہ۔ بالکل نہیں ہو سکدا۔ کیوں؟ بسم اللہ جی، ماشاءاللہ۔ بول، بول۔ لیاؤ، لیاؤ، لیاؤ۔ بسم اللہ۔ وہ دیکھ لا۔ 12 لیاندے نیں۔ گلاس لوکی اگے پچھے لے گئے۔ گلاس 12 سن۔ میں دسیا نہیں۔ نہیں، نہیں، جگ چ اوہناں اگے دے چھوڑیا بس ہن نہیں۔ پتہ کیا، کیہڑی شرائط رکھو گے؟ جی۔ نہیں تے۔ لو جی، ماشاءاللہ، چیک کرو حسینی سبیل دے نظارے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، ماشاءاللہ، چیک کرو، سبیل لگ رہی ہے، لنگر چل رہیا ہے، ماشاءاللہ، رونقاں لگی ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، رونقاں لگی ہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سبیل لگ گئی ہے بہترین۔ اللہ پاک قبول فرمائے۔ ماشاءاللہ جی، ہر بندہ تعریف کر رہیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حسینی سبیل ہے، الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بٹ صاحب، صحیح بنی ہے؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، بٹ صاحب آہدے جی چس آ گئی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ رونقاں لگیاں بابا جی، رونقاں لگیاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ رونقاں لگیاں اینڈ تے، بالکل اینڈ ہو گیا جی۔ اینڈ ہو گیا جی، اینڈ ہو گیا، اینڈ ہو گیا جی، اینڈ ہو گیا۔ یاسر بھائی، کیسا بنیا؟ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، مزہ آ گیا جی، مزہ آ گیا، الحمدللہ۔ لو جی، سبیل جیہڑی ہے ہو گئی ہے ختم۔ لو جی، آخری ٹچ استاد ہونے ہن کڈھ دیندے۔ سبیل ہو گئی ہے ختم، الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ختم ہو گیا جی۔ ہیں؟ آہو، ایہہ چل جاندے نیں جی۔ ساریاں نے ترے ترے چار چار گلاس چھکے نیں۔ زیادہ گھٹ سی۔ اوہ پہلا تجربہ سی نا۔ آہے۔ لو جی، ماشاءاللہ، الحمدللہ، اللہ دے فضل و کرم نال حسینی سبیل دا اہتمام ہو گیا ہے۔ الحمدللہ پاک قبول فرمائے، ساریاں نے بہت اچھا پیتا اے۔ چیک کرو، ٹب ہو گیا خالی، ہر شے فنش ہو گئی الحمدللہ، اللہ دے کرم دے نال۔ چیک کر لو تسی، ہر شے بہترین ہو گئی اے۔ تے بس اللہ پاک قبول فرمائے۔ تے بہت مزہ آیا، سب نے پیتی اے۔ جی؟ او نہیں نہیں، پانی نہیں بٹ صاحب پانا، ددھ، ددھ، خالی ددھ۔ تے جیہڑا جے بہت مزہ آیا ماشاءاللہ۔ تے امید کرنا تہانوں ساریاں نوں اج دی حسینی سبیل دی ویڈیو پسند آئے گی۔ پسند آئے لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے لو جی وی ماشاءاللہ سبیل دا اینڈ ہو گیا اللہ دے حکم نال۔ ہن اتھے برتن دھون ہون گے تے بہت مزہ آئے گا۔ ہن توں انجوائمنٹ ہو رہی اے۔ تے باقی لو you ہو گیا۔ تے انشاءاللہ ہن باقی کل وی لنگر دتا جائے گا۔ اوہ دیکھو سرپرائز اے، کل کے لنگر ہوئے گا۔ انشاءاللہ کل وی لنگر ہوئے گا، اللہ پاک خیر کرے۔ تے اسے طرح مزہ آئے گا تہانوں۔ لو you ہوئے گا۔